السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کی حال ہے جناب؟ طبیعت ٹھیک ہے؟ بسم اللہ۔ ہور سناؤ؟ ڈاکٹر صاحب، میں اوہ رپورٹ جیہڑی تسی کرائی ہے میری خون والی، ہاں۔ اوہ آ گئی ہے؟ بیٹا، بات سنو۔ جی، جی۔ میں نے آپ کا یہ چیک اپ ٹیسٹ اس لیے کروائے ہیں کہ آپ کی بیماری کا پتہ چل جائے۔ واہ، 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 واہ۔ آپ کو کون سی بیماری ہے، ہاں۔ کس وجہ سے بیماری شروع ہوئی ہے، ہاں۔ اور کیوں ہوئی ہے۔ اور کتن تائیں جانی ہے۔ جی، جانی ہے۔ اچھا۔ آپ سمجھدار ہیں۔ ہاں، ہاں، میں پوری پانچ جماعتیں پڑھا ہوا ہوں سکولے وچ جا کر۔ ٹھیک ہے، گڈ۔ ہاں، استاد فرید صاحب بھی پڑھاتے ہیں۔ یہ آپ کی رپورٹ ہے۔ ہاں، رمضان صاحب بھی پڑھاتے ہیں۔ اور کل صبح، اچھا۔ 11 بجے، ہاں۔ آپ کا اعلان ہو جائے گا۔ کیا شادی کا کوئی نیا اعلان؟ نہیں، آپ فوت ہو جائیں گے۔ یہ ساتھ لے جاؤ، یہ ساتھ لے جاؤ۔ کیوں، میں کیوں فوت ہو جانا ہے جناب؟ بیٹا، یہ موذی مرض ہے، یہ کسی دشمن کو کبھی نہ ہو۔ اچھا، سجن نوں بھاویں ہو جاوے۔ نہیں۔ اور؟ یہ کسی کو نہ ہو۔ اچھا۔ 11 بجے آپ فوت ہو جائیں گے۔ جنا تسی مینوں ڈرائی جاندے جی۔ یعنی میں ٹینٹوں شینٹوں کا بندوبست کر لوں؟ ہاں، شاباش، آپ سیانے ہیں۔ جائیں، مجھے تنگ نہ کریں بھائی۔ میں اپنی موت پر رو رہا ہوں۔ ابے، موت ہر ایک کو آنی ہے۔ اچھا۔ کسی نے اس جگہ پہ رہنا نہیں ہے۔ یہ تو مہمان ہے، ہم مہمان، تم مہمان۔ تم 11 بجے مر رہے ہو، ہم کے پتہ 12 بجے مر جائیں گے۔ زندگی کا کو پتہ ہے؟ اگے تسی 60 سال نہیں مرے جے تے ہور وی مینوں لگدا 40 سال تسی کوئی نہیں مرنا۔ بس جاؤ، ڈسٹرب نہ کرو۔ وے کمینیا، لعنتیا، صبح دا میں تیرا انتظار کر رہی ہاں، روٹی وی پئی پئی ٹھنڈی ہو گئی ہے۔ اور تینوں میں کنے واری کہیا میرے سامنے رویا نہ کر، مینوں الٹی آندی ہے۔ اوئے ہوئے، بس ہن آخری واری تیرے اگوں روندا پیا۔ اس توں بعد رونا تیرا شروع ہو جائے گا، میرا رونا بند ہو جائے گا۔ وے ایسا کی ہو گیا ہے؟ ہائے، تینوں میں دس نہیں سکدا۔ میں اگلی نگری وچ جا رہیا۔ توں کڈا کمینہ ہے، کالے منہ والیا۔ توں تے میرے نال شادی والے دن وعدہ کیتا سی کہ آپاں اکٹھے مری چلاں گے۔ ہن توں کلا پروگرام بنا کے آ گیا۔ مری نہیں جاندا پیا۔ فیر؟ اوئے میں مری جا رہیا، مری جا رہیا۔ جے کوئی مرنا تے آ جا میرے نال۔ نہیں، نہیں بابا، توں کلا ہی مر۔ ہائے۔ اوئے ہوئے، رو تے نہ۔ مینوں چڑ آندی پئی اے۔ تینوں چڑ آندی پئی، جدوں میں مر جانا تے اس توں بعد مینوں ہور کنے رونا؟ میں کہیا اپنے آپ نوں آپ ہی رو لواں۔ میرے پچھے روون والا تاں ہے کوئی نہیں۔ ٹینشن نہ لے کہ تینوں کوئی روون والا کوئی نہیں۔ جدوں توں مر گیا نا، 4-5 دن بعد وی میں روندی رہواں گی۔ میرا بھاویں سارا میک اپ خراب ہو رہیا نا، پر میں فیر وی روواں گی۔ توں ٹینشن نہ لے۔ اچھا۔ تے مڑ پکایا کی ہے؟ بھنڈی گوشت۔ بھنڈی گوشت پکایا، بھنڈی سائیڈ تے کر کے مینوں ہلکا پھلکا گوشت کھوا دے آخری واری۔ میں گوشت کھا لواں، میرے مرن توں بعد فیر لوکاں گوشت کھاونا ہے۔ تے میرے مرن توں بعد گوشت پکاویا جے، مرغی دا نہ پکاویا جے، کٹے دا گوشت پکاویا جے۔ لوکی دس تے سہی، توں آکھیں گا تے میں دال سبزی وی بنوا دیاں۔ دال سبزی میرے مرن تے نہ کھواویں، لوکی آکھن گے رمزی مریا تے سانوں دال سبزی لوکاں کھوائی۔ گوشت کھواویں وڈا کٹے دا۔ پیسیاں دی تے بچت ہو جائے گی نا۔ پیسے توں کی بعد وچ کون کمان والا ہیگا؟ ہاں، چلو ایہہ وی تیرا ٹھیک ہے، مگر توں وی تاں کلے کلے تے ہے او، جے تسی چلے گئے تے میرا کی بنے گا؟ اللہ جی۔ مینوں بڑی ٹینشن بنی کھلوتی ہے میرے مرن توں بعد۔ ہر مہینے مینوں پیسے کون لیا کے دے گا؟ ہاں، تے میں وی سوچ رہیا تیرا گزارا کیویں ہوئے گا؟ میں نویں نویں فون کتھوں لاں گی؟ ہاں۔ بہت پریشان ہو گئی ہاں۔ رمزی، توں ایہہ کدوں ویزا کٹایا ہے اپنا؟ آہ دیکھ لو، میری رپورٹ آ گئی ہے۔ مینوں ڈاکٹر نے دسیا تینوں بیماری بڑی خطرناک ہو گئی ہے، کینسر ٹائپ۔ کہ خبر اوہ ہوئی پئی ہے۔ ویکھ سہی، اینے پھڑے بنے پئے میرے ایتھے، ایتھے، ایتھے۔ ہائے۔ اوئے اللہ رمزی، میں تے مذاق سمجھ رہی سی، تینوں واقعی کینسر اے۔ مینوں واقعی کینسر ہو گیا اے۔ میں مذاق نہیں کردا، بیماریاں والا کیہڑا مذاق ہوندا اے؟ میں تے کدی کھرک دا مذاق وی نہیں کیتا بھئی مینوں کھرک ہوئی کھڑوتی اے۔ حالانکہ کھرک ہوئی وی کھڑوتی ہووے تے میں کھرکدا نہیں ہاں۔ میری سوانی ایہہ نہ سمجھے اینوں کھرک ہوئی کھڑوتی۔ ہائے، واقعی کینسر اے۔ تے ڈاکٹر تینوں کی آکھیا ہن؟ ڈاکٹر نے بڑی محبت نال آکھیا مینوں آودے کالے منہ نال کہ کل 11 وجے توں فوت ہو جانا۔ تسی 11 وجے فوت ہونا اے؟ میں تے کہندی جیہنے تہانوں ایہہ خبر دتی اے نا، اوہ تے 10 وجے فوت ہو جاوے بس۔ اوہو، 10 وجے فوت ہون دا آپاں نوں کی فائدہ اے ہوندا؟ تے میں ہن آودے دوستاں نوں ملی آواں، سارے بیلیاں سجناں نوں ملی آواں، جنہاں کول کوئی چار آنے لینے لئی آواں، جنہاں نوں دینے دتی آواں، تاکہ میں تاں صبح 11 وجے مر جانا۔ ہائے۔ ویسے جنہاں نوں ادھار دتا اے نا، ہاں۔ تسی جا کے لیا دیو، مینوں تے پتہ وی نہیں گا۔ دتا ہویا تاں میں اینا ادھار کوئی نہیں اے، تے لیا ہویا بہت اے، تے میں تاں صرف معاف کراون چلیا۔ کرے چلو، چلا گیا۔ میں اپنی سہیلی نوں، زرینہ نوں فون کرنی آں۔ ہیلو، ہاں، بڑا توں کہندی ہوندی سی نا منہ چک چک کے، میں بیوہ، میں بیوہ واں۔ ٹھیک اے نا، کل میں وی بیوہ ہو رہی آں۔ جو کچھ کرنا ای نا کر لے، میں تیرے والی سیٹ تے آ رہی آں۔ خیر تے ہائی، تیری کال آئی ہائی؟ ہاں، میں خیر تے نہیں ہیگی۔ رمزی، تینوں پتہ اے، صبح 11 وجے اوہنے فوت ہو جانا اے۔ کی؟ ہاں۔ سچی؟ ہاں نا یار، اوہنے فوت ہو جانا اے۔ تے میں کہیا چل میں فون کر کے نا تے اوہنوں بلا لینی تے اج دی رات میرے کول ای رہندی، نالے کوئی تیاری شیاری رات نوں کر لاں گے اسی۔ ہاں، توں ٹھیک ای کیتا۔ ہاں، تے میک اپ وی لائٹ کر لئیں، ٹھیک اے؟ زیادہ میک اپ نہ کریں۔ ہاں، اوہ میں کر لاں گی لائٹ، مینوں پتہ ہیگا۔ تے جیہڑی تینوں میں اوہ ریڈ کریم دتی، اوہ لا لئیں۔ ہاں، ٹھیک اے۔ ہاں، تے زیادہ توں روئیں نہ۔ نہیں نہیں، ایس طرح تھوڑی ہو سکدا اے یار۔ میرا بندہ مریا ہویا اے، اگر میں روواں گی نہیں تے دنیا کی سوچے گی؟ تھوڑا بہت تے ڈرامہ کرنا پینا ای اے نا رون دا۔ اچھا، توں ساریاں گلاں چھڈ، تینوں میں اک گل دسنی آں۔ جدوں میرا شوہر فوت ہویا سی نا، مینوں پنج مشیناں ملیاں سی۔ ہیں؟ اک کپڑے دھون والی تے چار اوہ سلائی مشین، تے 25,000 اتوں ہو گیا سی۔ ہائے اللہ، اوہ کیویں 25,000 ہو گیا اتوں؟ 25,000 اس طرح ہویا، جیہڑیاں عورتاں نہیں آندیاں افسوس کرن واسطے، کسے نے 5000 دے دتا، کسے نے 1000 تے کسے نے 500 دتا، تے 30 جوڑے ای اتوں دے مینوں مل گیا سی۔ اچھا، اینا کچھ ملدا اے؟ اے میری قسمت دے 11 کدوں وجن گے؟ رمزی، توں مرن توں پہلے کڈا سوہنا لگدا پیا ایں۔ میں ساری زندگی میں تیرے نال لڑدی رہی۔ رمزی، ایہناں گلاں دا مینوں ہن احساس ہو رہیا اے وی بھیڑیا، توں کیوں جا رہیا ایں مینوں چھڈ کے؟ میرا تاں ارادہ کوئی نہیں، لیکن لگدا ٹائم آ گیا، میری لتاں ہلدیاں نہیں پیاں، لگدا فرشتہ لتاں والی سائیڈ تے آیا کھلوتا اے۔ نہیں، میرے رمزی، تیرے بغیر میرا ہے وی نہیں اس دنیا تے۔ مینوں وی ایسے گل دا ای غم اے، میرے توں بعد توں کی کرے گی؟ کوئی گل نہیں، میں دوجا ویاہ کر لاں گی۔ ہیں؟ ہائے، ہنے تے نہ نہ لے۔ میری قبر نوں، میری میت نوں تاں نہ ساڑ۔ رمزی، تینوں پتہ ہیگا نا، کلی عورت دا رہنا بہت مشکل ہیگا۔ فیر اتوں کوئی سہارا وی تے ہونا چاہیدا اے نا۔ اوہ وی تاں ہے، جیندا سائیں مر گیا تے اوہ گزارا کردی پئی، اوہنے اگے شادی نہیں کیتی حالے تک۔ ہاں، اوہ تے صحیح اے، پر رمزی، مینوں تیری بہت یاد آئے گی۔ مینوں وی تیری قبر دے وچ بڑی یاد آئے گی۔ قبر دے وچ میں ایہی دعا منگاں گا، میری بیگم جلدی جلدی آ جاوے۔ میرے رمزی، ایہو جیہی دعا نہیں منگی دی، اللہ گناہ دیندا اے۔ اچھا، قبر دے وچ دعا نہیں منگی دی؟ نہیں۔ رمزی، توں رو نہ، آرام سکون نال مر۔ ہائے، میرے رمزی۔ ہیں؟ 11 وج کے 1 منٹ ہو گیا، 2 منٹ ہو گئے، فرشتہ لیٹ ہو گیا اے۔ ہائے۔ الو دا پٹھا، بدتمیز، تم لوگوں نے میری بے عزتی کروائی ہے۔ بات سنو۔ ہاں جی ڈاکٹر صاحب۔ یہ رپورٹ ہے، دیکھو۔ ہاں، ایہہ کوئی نویں رپورٹ آ گئی ہے۔ یہ رپورٹ ہے جو تبدیل ہوئی ہے۔ اچھا۔ آپ کی رپورٹ نہیں ہے۔ اچھا، یہ میری رپورٹ نہیں ہے؟ نہیں، اچھا۔ یہ رپورٹ ہے اصل جو تمہاری ہے۔ یہ میری رپورٹ ہے؟ ہاں، تمہیں کچھ بھی نہیں، صرف تمہیں گیس اپہارا ہے۔ اچھا۔ آپ پھکی استعمال کریں، آپ نہیں مر سکتے۔ تے اگے میری رپورٹ غلط کینے دتی ہے؟ اس الو کے پٹھے نے دی ہے۔ لکھ لعنت ہے تیرے۔ اوئے آہدا سر ویکھ اوئے، جیویں منجی دا پاوا ہوندا ہے۔ اوئے غلط رپورٹاں دینا۔ اوئے جے میں ڈر نال فوت ہو گیا ہوندا تاں مڑ؟ توں تے بچ گیا، میریاں مشیناں مر گئیاں نیں۔ میں بچ گیا۔ او میں بچ گیا۔ تیرا پروگرام کینسل۔ او میرا مرن دا پروگرام کینسل۔